میں پہلے کہیا سی، تہانوں یاد ہونا، میں کہیا سی کوئی سبجیکٹ جیہڑا ہوندا اے، اوہدا جد تائیں کسے نوں نالج ای نہ ہووے، اور اتنا سینسیٹو سبجیکٹ اے نیشنلزم کہ پنجاب دے اتے دیکھو حملہ اے پورا، ہر پاسیوں حملہ اے۔ پٹھاناں دا وکھ حملہ، اودھروں سندھی بلوچ اتھے جیہڑے سیٹلر بیٹھے نیں، اوہ سرائیکی صوبے دے ناں تے وکھ حملہ کر رہے نیں، اندر اردو سپیکنگ بڑے نیں، تے ہر پاسیوں چار چفیریوں حملہ اے۔ تے اوہدے وچ ایہہ جیہڑے گدھ نیں، ایہہ پنجابی دا جھنڈا چک کے، اور تسی دیکھو اوہ کر کی رہے نیں۔ مطلب انسان دی شرم نال مطلب پانی پانی ہون والی گل اے کہ نہ اوتھے کوئی مزاحمتی گیت اے، نہ اوتھے کوئی سٹیپس ایسے نیں جیہدے نال، یعنی اک اک چیز نال انسان دے اوہدے وچوں قومی غصہ جیہڑا اے اوہ جھلکنا چاہیدا اے، اوہدی ریفلیکشن آنی چاہیدی اے کہ پنجاب جیہڑا اے اوہ غصے چ اے، پنجاب جیہڑا اے اوہ مزاحمت واسطے تیار اے کہ اتھے دے اتے جیہڑا اے اسی جیہڑا ظلم کر رہے آں 173 سال توں، تے سانوں نہیں کرنا چاہیدا۔ تے تسی اندازہ کرو، اور ایہہ چھوٹے موٹے نہیں، سارے دکاندار اکٹھے نیں۔ تسی ایہہ دیکھو نا، جیہڑے بڑے بڑے جیہڑے گروپ بنا کے تے پتہ نہیں کیہڑے کیہڑے اوہ بیٹھے نیں اوہ، اور نالائق لوک نیں ایہہ جیہڑے پنجابی دی پروفیسریاں کر رہے نیں۔ اوہناں نے ساری عمر پیسے اوہ پنجابی دے ناں تے نوکریاں کیتیاں، کھادے۔ کئیاں نے پنجابی دے ناں تے اخبار چلائے۔ اوہناں نوں پنجاب دی میں دسنا نا کہ جیہڑے لہندا پنجاب، پاکستانی پنجاب اے، ایہدے وچ ریجنز دا، ایہناں دے ڈائلیکٹس دا، ایہناں دے لوکاں دا نہیں پتہ۔ کسے نوں ایہہ نہیں پتہ کہ اٹک اور ٹیکسلا اور ادھر پنڈی سائیڈ تے کون لوک نیں، کہ کیہڑی لہجے دے وچ، کہ مطلب اوہ کیہڑے کیہڑے اوتھے برادریاں نیں، اوہناں دے کی مسائل نیں، اوہناں دے ادیب، اوہناں دے رائٹرز، اوہناں دے جیہڑے آرٹسٹ اوتھے، مطلب اوہناں دے مسائل، اوہناں دے نال سانجھ کرنا کی اے، اوہناں دے نال کیویں، اوہناں نوں ککھ نہیں پتہ۔ یا ساؤتھ دا پتہ ہووے، یا تھل دا پتہ ہووے، یا باراں دا پتہ ہووے، نہ، نہ، نہ۔ لاہور دے وچ بیٹھے نیں اور ایہہ لوک جیہڑے نیں، لگے نیں۔ اور یقین جانو، میں تہانوں دساں، میں تاں ہن چھٹی دے اتے اتفاق نال رہ گیا کرونا وائرس دا کر کے، اوتھے بلوچستان دے وچ وی چھٹیاں نیں۔ ادروائز میں اوتھے ہوندا تاں اوتھے اوہناں نے بلوچاں پٹھاناں نے مینوں وکھا وکھا کے ہسنا سی کہ ایہہ کون لوک نیں یار، تسی کون لوک ہو جنہاں نوں ایہہ نہیں پتہ کہ اسی مزاحمت کیویں کرنی اے، اسی گل کیہڑی کرنی اے۔ اوہ بلوچ پٹھان ساڈے نالوں ساڈی زبان دے بارے زیادہ جاندے نیں۔ اوہ دلے بھٹی، احمد خان کھرل، سلطان سارنگ کیانی، اور یقین جانو ایہناں دے بارے چ اوہ سانوں دسدے نیں کہ تسی یار اوہ کیوں نہیں پڑھدے، اوہ کیوں نہیں پڑھدے، فلاں جیہڑا اوہناں دا جیہڑا۔ تے افسوس دی گل اے یار، میں حیران ہو گیا دیکھ کے۔